اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن وال غور کر دے جانا ذرا عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلے بندے تو لے کے قاری سعید صاحب تو لے کے او جڑا بندہ ٹیک لا کے کھڑائے ادو تک آواز ہونی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ دے قرآن دا 27واں پارہ سورت الرحمن دے خالق کائنات فرمان دے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ تعالیٰ نے اس مقام تے جس باب دا ذکر فرمایا وے فرمایا دنیا کائنات دیو لوگو ایک دن آن والا وے اے بڑے بڑے محل ختم ہو جانگے، ایک دن آن والا وے اے بڑیاں بڑیاں کوٹھیاں ختم ہو جانگیاں، بڑے بڑے پہاڑ ایک دن آنا انہاں نے ریزہ ریزہ ہو جانا میں۔ اذا زلزلت الارض زلزالہا فرمایا ایک زلزلہ ایسا آئے گا اے دنیا دا نظام ختم ہو جاوے گا۔ اللہ سونیا ایتھے کون روے گا؟ اللہ جدو دنیا ختم ہو جائے گی اللہ ایتھے کون روے گا؟ فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا ایک چہرہ روے گا، ایک چہرہ روے گا، او میں رب دا چہرہ باقی روے گا۔ اے نوجوانوں ایک دن آنا اے دنیا دیاں محبتاں دے اندر کو بنوا لیا، اے دنیا دا نظام ختم ہو جانا میں۔ میرے ابیرہ ایک دن آنا میں اے دنیا دیاں رنگینیاں ختم ہو جانیاں نے، اے دنیا جس دنیا نال پیار پا کے بیٹھا میں، اے جس دنیا نال محبت پا کے بیٹھا میں، آج آندے نے حضرت جی اے میرا بیلی میرے اوکھے بیلے بڑا کم آندہ وے، اے میرا یار تے منو اپنے یار تے بڑا مانے، اے دنیا نہیں بن دی بندے دی پر بندہ جانی دنیا دا کر لوگ بنائی بیٹھے نے، اے اڈائے فانی دنیا دا، اے دنیا دی محبت اندر نہ رہ جاویں، اے دنیا دا پیار جھوٹائے، اے دنیا دیا محبتاں سچیاں کوئی نہیں۔ میرے ابیرہ اے جیڑے آندے سی مرانگے نال تیرے آج انہاں بھی بازیاں ہاریاں نے، جڑے ترس دے سی دن راتی دیدنو اے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے، اے محبت دے دعوے کرنے والے میں تیرے تو بغیر رہ نہیں سکدا، میرا جینا تے مرنا تیرے نالے، اے یار جدوں اے ساما والی ڈوری ٹوٹ جانی ہے تیریاں محبتاں دے دعوے کرنے والے آنے تینوں اٹھا کے قبرستان دی زینت بنا دینا میں۔ ایک دن ساما والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی، ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا ہے بے کے تیرے کول پھر سارے آنے رونا ہے۔ میرے ابیرہ ایک دن آنا بڑے بڑے نواب آئے تے ٹور گئے، بڑے بڑے جگیردار آئے تے ٹور گئے، ایک دن آنا اسامی اس دنیا نو چھڑ کے ٹور جانا۔ اللہ والا ترجمانی کر گیا پتہ کیا اندر اے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے، اے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے،
सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए बड़े बड़े राजियां नू मौत ना छोड़िया जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया हरे भरे बाग कई हो गए वीरान होए बंदे आ जहान उते करी ना गुमान होए सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए बहारा दिया टहनिया ते फुल्लां ने नियामना हस दिया महफलां ने तेनों बुल जामना बहारा दिया टहनिया ते फुल्लां ने नियामना हस दिया महफलां ने तेनों बुल जामना एक दिन होना तुम्हें मिट्टी दा निशान होए बंदे आ जहान उते करी ना गुमान होए सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए। सऊदीया दे अंदर ना अबहा शहर है, एक दुल्हन तैयार हुई, एक कदम गड्डी अंदर है, एक बाहर है, जेवर पाया, जेवरात मेकअप किया, अजान की आवाज़ आई अल्लाहु अकबर अल्लाहु अकबर। उतरी मस्जिद वजू करन लगी, बाप बंदा बेटी इतने पैसे लगाए ने, वजू करेंगी सारा मामला खराब हो जाएगा, उथे जाके नमाज पढ़ी। तो एक बच्ची ने जवाब दिता, मेरी मावा भैन भी आई ने, कहन लगी बाबा तुसी मैनू गारंटी देंदे हो कि मैं अपने घर सही सलामत पहुँच जावांगी। बाप खामोश हो गया तो जल्दी नाल वुज़ू कीता, अल्लाह दे सामने, अल्लाह अज खुशी का दिन है, मैं तेनों नहीं भुली, बादशाह अज खुशियां दे मौके दे कंजर नचदे होवन ते तेरा नमाज पढ़न नूं दिल नहीं करदा, खुशियां दे मौके दे शराब पीना तू खुशी समझना। कहने रो पे अल्लाह मैं अज खुशी दे दिन तेनों भुलाया नहीं बादशाह। नमाज पढ़द्या सजदे की हालत आंदी है, सुबहान रब्बी अल आला, आसमाना तो आवाज़ आई कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत, रूह निकली सजदे की हालत दे अंदर फोत हो गई। किसे मान च ना रवी कि सफर चा घर जावांगा ते मौत आएगी। एक दिन ये पैगाम आके रहना, आखिरी बात मेरे वाल वेखना अजीज़ा ने मन आ मेरे आ मुसलमान मीरा, इस बात वाल गौर करना, तवज्जो करना जरा। मालिके कायनात दा कुरान ऐलान कर रहा वे, फरमाया अल्लाह दे कुरान वाल गौर करया जे आखिया या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिई इला रब्बिकी राज़ियतम मर्ज़िया। फरमाया जड़ा बंदा नेक हुंदा वे, जड़ा बंदा अल्लाह दी इबादत करने वाला हुंदा वे, ओदी रूह निकलदी है, ओनू पता भी नहीं चलदा। अल्लाह ताला आसानी वाला मामला फरमा देंदे ने। और नौजवानों तवज्जो करना, मेरे पैगंबर दा एक गुलाम है जिन्ना दा नाम हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला अन्हु, मेरे अमीरा अपने घर दे अंदर एक कमरे दे अंदर बैठे हुए ने, ते कमरे दा दरवाजा बंद हो गया वे। कमरे दा दरवाजा बंद होया ना, मेरे अमीरा ते वेखिया हजरत अबू हुरैरा वेंदे ने, चराग चल रहा वे, चराग जल रहा वे। मेरे अमीरा चराग अचानक बंद
ہویا وے تے روم دیاں آوازاں سسکیاں دیاں آوازاں پئیاں انہاں دے بچے بھی آ جاندے نے انہاں دی بیوی بھی آ جاندی ہے بچے آ کے کہندے نے بابا جی تواڈے جسم اندر تکلیف ہو رہی ہے کیوں آنسو بہا رہے جے حضرت ابو ہریرہ فرماندے نے اے مسجد ابو بکر بکر والآن والے اے بنگلہ گگیرہ دے رہنے والو اے نبی دا صحابی تے جواب سنیا نے حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو 5474 حدیثاں دا راوی ابو ہریرہ فرماندے نے انج میں کمرے دے اندر بیٹھا ہویا سا اے کمرے دے اندر اندھیرا ہویا وے تے دیوا بجیا تے مینوں اپنی موت یاد آ گئی ہے مینوں اپنی موت یاد آ گئی مینوں اپنا سفر آخرت یاد آ گیا وے اے نبی دے پیچھے نمازاں پڑھن والا اے نبی دے پیچھے سفر کرن والا اے نبی دے پیچھے جمعہ پڑھن والا اے جنہاں دی جیب اندر اللہ نے اے جنت دیاں ٹکٹاں پا دتیاں نے میرے ابیرا میرے پیغمبر دا غلام رو رہا وے فرماندے نے بیٹھیاں مینوں اپنی موت والے لمحے یاد آ گئے نے اے نبی دا صحابی میرے ابیرا جنتی ہو کے اپنے موت نو یاد کر کے رو رہا وے اے نوجوانوں ساڈیاں راتاں سینمیاں دے اندر تے سانو اپنی اگلی زندگی یاد نہیں آندی ساڈی رات زنا کردیاں گزر جاندی ہے سانو اپنی اگلی زندگی یاد نہیں آندی ساڈی رات یاراں تے بیلیاں نال شراب پیندیاں گزر جاندی ہے لیکن سانو موت یاد نہیں آندی سانو موت یاد نہیں آندی ساڈیاں راتاں ہینڈ فری لا کے انڈیا دیاں کنجریاں دے گانے سن دیاں گزر جاوے سانو اپنی آخرت والا سفر یاد نہیں آندا میرے ابیرا میرے پیغمبر دا غلام رویا اپنی موت نو یاد کر کے رو رہا وے میرے ابیرا آج نوجوان آمدے نے حضرت جی ہجے عمر بڑی لمبی ہے کل تو نمازاں پڑھاں گا کل تو تہجداں شروع کراں گا اے نوجوانوں قبرستان بنگلے دے پڑ گئے اکاڑے دے قبرستان پڑ گئے اے جنہاں نوجواناں نے کل تو نمازاں شروع کرنیاں سن جنہاں نے کل تو تہجداں شروع کرنیاں سن اے شیطان دا بہکاوا ہوندا وے کہ یار اج تیرے کپڑے ٹھیک نہیں کل نماز پڑھی نا نانا میرا ویر ایتھے بڑے بڑے آئے نے اے شیطان ابلیس دے دا دے اندر اج دنیا تو ٹر گئے پتہ نہیں انہاں نال کی معاملات ہو رہے نے میرے ابیرا زندگی اے موت دی امانت ایک دن ٹر جانا میں یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے ربیع الاول دا مہینہ میں اور آخری لمحات نے ربیع الاول دے اس مہینے دے اندر میرے کملی والے آقا اس دنیا تے تشریف لے آئے نے اے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں میرے آقا اس مہینے دے اندر آئے تے اس مہینے دے اندر دنیا تو چلے گے اے بنو جوانو آخری بزرگ بیٹھے نے آخری گلہ گجرہ والا تو آئے ہوئے مسافر دیاں دل تے لکھ کے لے جایا جے اللہ دی قسم اپنی تقریر نو 4 چند نہیں لانا چاہتا میں نوجوانانو ایک دعوت فکر دے کے جانا چاہنا وا میرے ابیرا میرے آقا 10 ربیع الاول دا دینے میرے آقا مسجد نبوی والا جانا چاہم دینے آقا نے بلایا آکھیا علی علی حضرت علی شیر خدا مولا علی المرتضی
مرتضی نو میرے نبی نے بلایا وے او لوگو علی کون ہے اے سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب چے عام دے سر شجاعت اے ہو جئی ہووے میرے آقا نے بلایا وے حضرت فضل بن عباس نو بلایا تے میرے آقا نے اینا کندیاں تے ہاتھ رکھیا وے تیری تے میری ماں سیدہ امی عائشہ فرمان دیا نے میرے پیغمبر نو بخار ہویا وے اے دو بندیاں جنہ بخار میرے مصطفیٰ نو میرے آقا نے اینا دے اج کندیاں تے ہاتھ رکھیا وے تے امی عائشہ آنسو بہا رہیاں نے فرمان دیا نے نبی پاک نو میں ویکھیا اے جسم اندر اینی کمزوری ہے تے میرے محمد دے پیر انج زمین تے رگڑ دے ہوئے مسجد نبوی وال جا رہے نے میرے امیرہ آخری ویلا تے میرے نبی نو نماز دیاں فکرانے آج اذان ہوئے تو ٹی وی دا بٹن بند نہیں کردا آج اذان ہوئے تے تیرا موبائل بند نہ ہوئے میرے کملی والے آقا مسجد نبوی اندر آئے نے انج آقا بیٹھے ہوئے نے تے میرے آقا فرمان دے نے اللہ نے ایک بندے نو اختیار دیتا وے یا رہ لوے یا میری ملاقات نو آ جاوے میرے عبیرہ فرمایا اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا وے تے میرے آقا نے اے الفاظ بولے نے ابو بکر بھی رو رہے نے تے عمر بھی رو رہے نے میرے عبیرہ تے اگلی گل آقا فرمان دے نے کسے بدلہ لینا ہے تے کھڑا ہو جاوے کسے بدلہ لینا یا قرضہ لینا تے میرے سامنے آ جاوے ایک نوجوان کھڑا ہویا اندر سونیا میں